اللہ پاک نے فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. اللہ پاک نے فرمایا پاک ہے او ذات جنہیں سیر کروائی ہے اپنے بندے نو. سبحان اللذی او ذات پاک ہے اسرا جنہیں سیر کروائی کنوں کروائی بے عبدہ اپنے بندے نو. اے سیر کدوں کروائی اللہ پاک نے فرمایا لیلن میں اپنے بندے نو سیر کروائی ہے رات دی ایک کڑی دے اندر. پوری رات نہیں یہ لیلن دے اتے جڑی تنوین ہے نا دو زبراں ایدہ مطلب ہے ایک گھڑی ایک پہر رات دا مختصر وقت پوری رات نہیں. اللہ پاک نے فرمایا میں رات دے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير صدق اللہ العظیم حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ پاک نے سیر کروائی ہے جس سیر نو سفر معراج کیا جاتا ہے اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جو متعدد معجزات عطا کیتے انہاں وچوں ایک اہم ترین معجزہ ہے معراج اللہ پاک نے تمام انبیاء نو معجزات عطا کیتے کادے واسطے انہاں دیاں قوماں دی ہدایت واسطے اور انبیاء دی نبوت دی صداقت واسطے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا وجود اطہر اور آپ دی ذات مقدس حقانیت اور سچائی دی بہت بڑی دلیل ہے لیکن اس دے باوجود اللہ پاک نے کائنات دے لوگاں نو نبوت دی صداقت منوان واسطے معجزات عطا کیتے انہاں وچوں ایک معجزہ ہے سفر معراج جتھے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا معجزہ ہے آپ دا اس سیر و تفریح دا سفر ہے اتھے اللہ پاک نے سیر اور سفر دے نال نال نبی پاک صلی اللہ علیہ وسلم واسطے بڑیاں نشانیاں رکھیاں نے اور آپ دی امت واسطے اللہ نے عقیدہ درست کرن دے اسباق رکھے میں انشاءاللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سفر دے وچوں اس سیر دے وچوں اس معجزے دے وچوں عقیدے دے جڑے مسئلے ثابت ہوندے نے میں انشاءاللہ انہاں دا ذکر کرانگا سیر یا سفر اے پھر کدی صحیح آپ دے سفر تو حاصل ہون والے عقیدے دے اسباق جنہ دے نال باطل فرق معتزلہ مرجئہ معطلہ مشبہہ جہمیہ انہاں دے کفریہ اور باطل عقائد دا رد ہوندا ہے اور ایک مومن دے ایمان نو تقویت ملتی مجھے ہے تے اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک سیر ہے نا سفر ہے اللہ پاک نے آپ نو سیر کروائی ہے لیکن اے دے اندر جو ساڑھے واسطے عقیدے دے اسباق نے اللہ دے فضل و کرم نل
اللہ نے ایسے اسباق رکھ دیتے ہیں قیامت تک جو گمراہ اور باطل فرق آؤ گے اللہ پاک نے انہاں دے عقائد و نظریات دا رد کر کے رکھ دیتا ہے۔ اتنا پر حکمت اور اتنا با مقصد سفر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اس سفر معراج دے وچوں جو عقیدے دا پہلا مسئلہ ثابت ہوتا ہے وہ ایمان۔ کیڑا مسئلہ؟ ایمان۔ اس سفر معراج انسان دے ایمان نو مضبوط کرتا ہے، کیونکہ جڑا سفر ہے نا یہ معمولی سفر نہیں۔ اج دے اس دور دے اندر بھی اتنے وقت دے اندر اتنا سفر کرنا ممکن ہی نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا یہ سفر کتوں شروع ہویا؟ مکے تو۔ کتوں شروع ہویا؟ مکے تو۔ زمینی سفر دی منزل کتے مکمل ہوئی؟ مسجد اقصی ملک شام۔ آج بھی مکے تو مسجد اقصی 1300 کلومیٹر ہے۔ 1300 کلومیٹر۔ اچھا 1300 کلومیٹر آج دے دور وچ بندہ سفر کرے تو کتنا ٹائم لگ جاتا ہے، لیکن ادو راستے بھی نہیں، سڑکاں بھی نہیں، گاڑیاں بھی نہیں، جہاز بھی نہیں۔ 1300 کلومیٹر دا سفر۔ پھر اس تو بعد مسجد اقصی تو 7 آسمانہ دا سفر، زمین تو لگ کے پہلے آسمان تک دا سفر 500 سال دی مسافت ہے۔ پھر پہلے آسمان دا فاصلہ، آسمان دی موٹائی 500 سال دے برابر ہے۔ پھر پہلے آسمان تو دوسرے آسمان دا فاصلہ 500 سال دے برابر ہے۔ اسی طرح 7ویں آسمان تک پہنچ جاؤ 1400 سال دی مسافت ہے۔ سدرۃ المنتہا، صریف الاقلام، جنت اور دوزخ دے مشاہدے، پھر ایک 1400 سال دی مسافت دا پھر واپسی سفر، زمین تے اترے پھر مسجد اقصی، مسجد اقصی تو پھر 1300 کلومیٹر واپس مکے۔ اینا سفر ہویا کیڑے ٹائم میں سے؟ اللہ پاک نے فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اللہ پاک نے فرمایا پاک ہے او ذات جن نے سیر کروائی ہے اپنے بندے نو، سبحان اللذی او ذات پاک ہے اسرا جن نے سیر کروائی، کنو کروائی؟ بے عبدہی اپنے بندے نو۔ اے سیر کدوں کروائی؟ اللہ پاک نے فرمایا لیلاً میں اپنے بندے نو سیر کروائی ہے رات دی ایک کڑی دے اندر، پوری رات نہیں۔ یہ لیلاً دے اتے جڑی تنوین ہے نا 2 زبراں، یہ مطلب ہے ایک گھڑی، ایک پہر، رات دا مختصر وقت، پوری رات نہیں۔ اللہ پاک نے فرمایا میں رات دے ایک پیر دے اندر، ایک کڑی دے اندر، مختصر وقت دے اندر اے سیر کروائی ہے من المسجد الحرام الی المسجد الاقصی، جدی پہلی منزل مسجد حرام بیت اللہ تو لگ کے مسجد اقصی بیت المقدس تک ہے۔ اللہ پاک نے فرمایا اے سیر میں کروائی ہے رات دی ایک کڑی دے اندر، ایک کڑی تے ایک پیر کنا ہوندا ہے؟ ایک پیر ایک کڑی۔ اج 24 گھنٹے نے
24 ਘੰਟੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕੀ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਹੈ ਆਮ ਪੰਜਾਬੀ ਕਿਉਂ ਭਾਈ ਸਾਹਿਬ 8 ਪੈਰ 24 ਘੰਟਿਆਂ ਨੂੰ ਪੰਜਾਬੀ ਮੁਹਾਵਰੇ 'ਚ ਕੀ ਆਂਦੇ ਨੇ 8 ਪੈਰ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਇੱਕ ਪੈਰ ਵਿੱਚ ਇੱਕ ਘੜੀ ਵਿੱਚ ਇਹ ਸਾਰੀ ਸੈਰ ਕਰਵਾ ਦਿੱਤੀ ਏ 8 ਤੀਆਂ 3 ਘੰਟੇ ਬਣਦੇ ਜੇ ਇੱਕ ਪੈਰ 24 ਘੰਟਿਆਂ ਦੇ ਕਿੰਨੇ ਪੈਰ ਨੇ 8 ਪੈਰ ਤੇ 8 ਤੀਆਂ हाँ एक पैर ते एक घड़ी कितनी देर दी हो गई 3 घंटे अल्लाह पाक ने फरमाया एक पैर दे अंदर एक घड़ी दे अंदर मैं सैर करवाई तकरीबन 3 घंटिया दे अंदर अल्लाह पाक ने मक्के तो मुल्के शाम मस्जिद अक़सा फिर 7 आसमाना दी सैर सिदरतुल मुंतहा अल्लाह पाक नाल मुलाकात ते फिर वापसी दा सफर मस्जिद अक़सा तो फिर मक्के दा सफर अल्लाह पाक ने फरमाया ये सारा सफर करवाया है लैलन रात दे एक पहर दे अंदर मैं कुर्बान जावा ये सफर करना उस दौर विच भी एक रात दी घड़ी विच मुमकिन नहीं इस दौर विच भी मुमकिन नहीं पर सफर होया कि नहीं होया है ना इहो ते ईमान है सफरे मेराज दे विचों अकीदे दा बहुत बड़ा सबक चलो बात कर देने अच्छा ऐलान है जी गवर्नमेंट की तरफों का खुतबा जुमा के दौरान ऐलान कर दियो कि जेडे बच्चे पतंगबाजी करते हैं उन्होंने बच्चों वास्ते उन्होंने वालिदैन वास्ते पैगाम है कि अगर कोई बच्चा पकड़िया गया तो उहदे खिलाफ कार्रवाई होएगी कानूनी कार्रवाई इस वास्ते नौजवान बच्चों भी चाहिए है कि पतंगबाजी तो बाद आ जाओ तो वालिदैन भी चाहिए अपने बच्चों को रोक के रखो ये हुकूमत पाकिस्तान के कानून की भी खिलाफ वर्जी है और ये अमल साडे ईमान और अकीदे के भी खिलाफ है बसंत मनाना इस्लामी त्यौहार नहीं बल्कि हिंदुओं का त्यौहार है जो हिंदू साडे त्यौहार नहीं मनाते तो सानू मुसलमानों भी उन्होंने त्यौहार मनाने चाहिए इस वास्ते शरी तौर पर इस्लामी तौर पर और कानूनी तौर पर किसी भी तरह बसंत मनाना दुरुस्त नहीं बाज आ जाओ और अपने बच्चों को बाज रखो अल्लाह पाक सबनू तौफीक अता फरमाए नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सफरे मेराज किया है रात के एक पैर दे अंदर सफरे मेराज दे विचों अकीदे का जो सब तो पहला मसला है ओवे ईमान कई बंदे दीन नो शरीयत नो कुरान नो हदीस नो अपनी अकल दे मुताबिक समझन दी कोशिश करते ने कायनात दे लोगों ईमान जिहड़ा है अकल दा नाम नहीं रब दा कुरान ते नबी पाक दा फरमान ए वे ईमान सुनना ते आम नाल जिहड़ा बंदा वाकया मिराज दा इनकार करदा है ओ अल्लाह पाक दे कुरान दा इनकार करदा है नबी पाक दे फरमान दा इनकार करदा है और ये बात याद रखना ईमान कुरानो हदीस दा नाम है अकल दा नाम नहीं इंसान अखां नाल वेखदा है इंसान दी अख धोखा खा सकदी है इंसान कन्नां नाल सुनदा है इंसान दे कन गलत सुन सकते ने इंसान जुबान नाल चखदा है जायका गलती कर सकता है इंसान अकल नाल सोचदा है इंसान दी अकल 100 मरतबा ठोकर खा सकती है लेकिन अगर कोई चीज गलती तो शक तो शुबे तो पाके वो सिर्फ रब दा कुरान है ते मुस्तफा दा फरमान है इस वास्ते अपनी अकल दे तराजू ते अच्छा अकल दा छोटा जिहा तराजू है अकल किथे होंदी है दिमाग च होंदी है किन्नी को होएगी अकल किड्डी को होंदी अकल अकल बड़ी के भैंस आओ ही गल जे अकल किड्डी को होंदी है अपनी अकल दे छोटे जे तराजू ते अल्लाह दी जबरदस्त कुदरत नूं तोलना ये तो इंज ही है ना भी तराजू दे एक पलड़े विच एक जर्रा रख दिओ ते दूजे पासे ओहद पहाड़ रख दिओ ये तो इंज ही है ना एक पासे पानी दा एक कतरा होवे ते दूजे पासे समुंदर होवे दीन
نو شریعت نو عقل تے نہیں تولنا بلکہ ایمان رکھنا ہے جو اللہ دا قرآن ہے ایمان ہے جو پیغمبر دا فرمان ہے ایمان ہے واقعہ معراج نو مننا اے ایمان ہے اللہ پاک نے اے واقعہ بیان کر کے نبی پاک نو سیر کروا کے پوری امت نو دس دیتا ہے جتھے قرآن دی گل آ جائے حدیث دی گل آ جائے عقل مننے نہ مننے پر مومن نے ضرور مننا ہے میں قربان جاواں آج عقیدے دا سبق نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو معراج کر کے واپس آئے صبح ملاقات ہوئی ابو جہل نال ابو جہل کہہ لگا کوئی نوی خبر آپ نے فرمایا ہے وہ نوی خبر کہہ لگا کیڑی خبر ہے آپ نے فرمایا میں راتی اتوں مکیوں نکلیا مسجد اقصی اندر گیا ملک شام گیا اوتھے میں انبیاء دی امامت کروائی پھر اتوں 7 آسماناں دی سیر کیتی سدرۃ المنتہا ویکھیا رب نال ملاقات کیتی جنت دوزخ ویکھی پھر میں واپس آیا انبیاء نال ملاقاتاں بھی ہوئیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تے ابو جہل کہنے لگا آ جڑی گل ہن کہی جے لوکاں دے سامنے بھی کہو گے فرما جتے کہے گا میں اتنے ہی کہاں گا ابو جہل دوڑ پیا تو نے کہا اج سنہری موقع ہے اے یار نو اے تو گمراہ کرندا تے جدا کرندا دوڑیا سیدنا ابو بکر صدیق دے دروازے تے دروازہ کھٹکھٹایا ابو بکر باہر آئے کہنے لگا ابو بکر کوئی نویں گل سنی ہے کی نویں گل ہے کہنے لگا کوئی بندہ آکھے کہ میں رات تے مکے سا تے ہن صبح بھی وہ مکے ہی ہے تے میں راتوں رات مکیوں نکلیا میں ملک شام گیا مسجد اقصی دے اندر گیا اتوں 7 آسماناں دی سیر کیتی تے پھر راتوں رات واپس آ گیا کیا انج ہو سکتا ہے ابو بکر فرما لگے نہیں ہو سکتا ابو جہل نے پکیا کر لیا لے اج تے ابو بکر بھی یہ تو گیا ہی گیا ہے ابو بکر کوئی بندہ آکھے میں اے سارا سفر راتوں رات کر آیا انج ہو سکتا ہے فرمایا نہیں ہو سکتا اگر کوئی انج آکھے فرمایا غلط کہندا ہے نہیں ہو سکتا پھر ابو جہل کہنے لگا ابو بکر سن لے اے گل پھر کسے ہور نے نہیں آکھی اے گل تیرے پیر محمد نے آکھی ہے ابو بکر کہنے لگے ابو جہل سن لے کائنات دا کوئی بندہ کہے انہیں غلط آکھیا ہے جب میرا پیر محمد کہے ابو بکر کہندا ہے رب دی قسم انہیں سچ آکھیا ہے واقعہ معراج دے وچوں عقیدے دا سبق ایمان جو اللہ نے فرمایا ہے سچ فرمایا ہے جو اللہ دے حبیب نے فرمایا ہے ایمان ایمان سیدنا علی پاک رضی اللہ تعالیٰ نو فرمایا کر دے سی جے دین نو عقل دے مطابق سمجھنا ہوندا تے فرماندے میری عقل تے یہ کہندی ہے کہ جدوں موزے پائے ہون جراباں پائیاں ہون تے بندہ مسا کرے تے مسا پیر دے تھلے کرنا چاہیے ہے سیدنا علی فرماندے نے کہ موزے پائے ہون تے وضو بندہ کرے سیدنا علی فرماندے نے میری عقل تے کہندی ہے کہ مسا انہاں موزیاں دے تھلے کرنا چاہیے پر میرے محمد دی شریعت کہندی پیر دے اتے کرنا چاہیے ہے ایتھے عقل نہیں چلے گی حکم چلے گا گیا سونا رات معراج اسمان اتے جانے جان والا تے بلان والا ایتے عقل تے سوچ دیوا کوئی نہیں من لوے جو مومن ایمان والا تے کئی اجے بھی کئی جاندے نے کہ بشر ہو کہ عرشاں تے جا کوئی نہیں سکدا بشر ہو کہ عرشاں تے جا کوئی نہیں سکدا دسو اے جا ہی نہیں سکدا چلو ایک گل کہو
کہ بشر ہو کے عرشاں تے جا کوئی نہیں سکتا، تے جے رب لے جانا چاہے تے لے جا بھی نہیں سکتا، جے رب لے جانا چاہے لے جا بھی نہیں سکتا، تے اسی کدوں کہنے اپنے آپ گئے نے؟ اسی آنے سبحان الذی اسرا بعبدہ، نبی پاک نو سیر کروائیے کنے؟ اللہ والوں جبریل نو حکم ہویا اسے وقت زمین دی طرف دا جا، اللہ والوں جبریل نو حکم ہویا اسے وقت زمین دی طرف دا جا، جا کے آکھیں میرے محبوب نو تو ساڈیاں الفتاں دا آ کے مل پا جا، نالے ستا آسماناں دی سیر کر جا، اپنی دس جا ساڈی سن سنا جا، چھتی جا جبریل نہ دیر لاویں، لے کے میرے محبوب نو انج آ جا۔ میں قربان جاواں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی سیر کر لئیے، ساڑھے واسطے سبق تے درس چھڑ دیتے نے۔ اللہ پاک نے جو سیر کروائیے، عقیدے دا پہلا سبق سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ میں قربان جاواں، ٹائم تھوڑا ہے، نبی پاک دی اس سیر دے وچوں عقیدے دا دوسرا سبق، اللہ پاک دی صفت بلندی ثابت ہوئی ہے، اللہ پاک دی صفت بلندی ثابت ہوئی ہے۔ کئی ایسے گروہ فرق ہیں نے جنہاں دا اے باطل نظریہ اور عقیدہ ہے کہ اللہ ہر تھائیں بیٹھا ہے، تیرے چ بھی اللہ ہے، میرے چ بھی اللہ ہے، ایتھے بھی اللہ ہے، اوتھے بھی اللہ ہے۔ عقیدہ حلول ہے، اللہ ہر شے جو حلول کر گیا ہے، ہر تھان تے اللہ ہے، ہر جگہ تے اللہ ہے، ہر چیز چ اللہ ہے۔ یہ عقیدہ غلط ہے۔ اللہ کتے ہوئے؟ اللہ پاک نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم طه ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشى تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن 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 علی العرش استوى۔ اللہ پاک نے فرمایا رحمان کتھے وے؟ عرشاں تو اتے وے، کتھے وے؟ اللہ دی ذات عرشاں تو اتے وے۔ اللہ دا علم ہر جگہ ہی موجود ہے، اللہ دی نظر ہر جگہ موجود ہے، اللہ دی بصارت ہر جگہ موجود ہے، اللہ دی سماعت ہر جگہ موجود ہے، پر اللہ دی ذات، اللہ دی ذات عرشاں تو بھی اتے ہوئے۔ لیکن اللہ دا علم، سماعت، بصارت، نبی پاک نے فرمایا کسے کالی اندھیری رات کالے پتھر دے اتے کالی چیونٹی تر دی ہوئے، اللہ پاک انہوں ویخ دے بھی نے اور او دے پیران دے کھڑاک نو بھی سن دے نے۔ اللہ دا علم ہر تھا، بصارت ہر تھا، سماعت ہر تھا۔ پتھر دے ویچ کیڑا ہے اور پتھر ستا تیواں ویچے، انہوں کی چاہیدہ ہے اللہ جاندہ ہے اور وہ دی ہر ضرورت ہوتی ہے اللہ پوری کردہ ہے۔
پر ذات کتے وے؟ اچھا جے جو اللہ ہر تھان سی، نبی پاک جو سیر کی تھی تے کدھر نو گئے؟ کدھر نو گئے؟ ہن بندہ انہوں پوچھے گندے عقیدے والےاں نو بھی اللہ جو ہر تھان ہے تے نبی پاک آسماناں تے کیوں گئے؟ نالے نبی پاک نے سیر کر لئی، نالے بگڑے ہوئے عقیدے سوار دیتے۔ نبی پاک نے 7 آسماناں دی سیر کیتی، آپ دی سیر وچوں کی ثابت ہویا؟ اللہ دی ذات کتے وے؟ نبی پاک نے فرمایا اخذ جبریل بیدی فعرج بی الی السماء، حضرت جبریل امین نے میرا ہاتھ پڑھ لیا، صحیح بخاری دے الفاظ، حضرت جبریل نے میرا ہاتھ پڑھ لیا، میرا ہاتھ پڑھ کے آسماناں وال اڑ پیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سیر کیتی آسماناں دی، رب نال ملاقات واسطے کتھے گئے؟ رب دی ذات کتھے وے؟ قرآن پاک دے بے شمار دلائل نے، بس سمجھن دی گل ہے نا۔ اللہ پاک دیاں جنیاں صفات نے صفت علو والیاں ایہو ہی ثابت ہوندا ہے کہ اللہ دی ذات اتے وے۔ اللہ پاک نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم سبح اسم ربک الاعلی، تسبیح بیان کرو اپنے اس رب دے نام دی جڑا بلند ہے، جڑا کی ثابت ہویا؟ اللہ بلند آسمانہ دے اوپر ہے۔ سب اسم ربک الاعلی، اپنے اس رب دے نام دی تسبیح بیان کرو جیڑا بلند ہے۔ اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ پاک نے فرمایا ان اللہ کان علیا کبیرا، اللہ پاک کون نے؟ بہت بڑے نے اور بہت بلند نے۔ رب کون ہے؟ جنہی صفت کی ہے علیاً کبیرہ، نالے بہت بڑا ہے نالے بہت بلند ہے۔ اللہ دے قرآن دا تیسرا مقام اللہ پاک نے فرمایا اللہ لا الہ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم۔ اللہ پاک نے اس آیت الکرسی دے اندر اپنی صفات دا ذکر کیتا ہے، اونا صفات دے وچوں اے بھی صفت ہے۔ اللہ پاک نے فرمایا وَلَا يَعُودُهُ حِفْظُهُمَا وَهُوَ الْعَلِيُّ الْعَظِيمُ۔ اللہ عظمت والا ہے نالے بہت بلند ہے۔ سننا تے اندر اللہ پاک دے قرآن دا چوتھا مقام جڑیاں چیزاں بھی زمین تے ہوندیاں نے آسمان دی طرفوں، جڑے اعمال ساڈے جاندے نے آسمان دی طرف، کیونکہ اللہ دی ذات اوپر ہے۔ کتھے لکھیا ہے؟ اللہ پاک نے فرمایا الیہ یصعد الکلم الطیب الیہ یصعد الکلم الطیب والعمل الصالح یرفعہ۔ اللہ پاک نے فرمایا پاکیزہ کلمات اور نیک اعمال آسماناں دی طرف چڑھ دے رہے۔ کیوں چڑھ دے رہے؟ کیونکہ اللہ دی ذات ہے، اللہ دی ذات اوپر ہے۔ کنے مقام ہو گئے؟ 4۔
پنجواں مقام اللہ پاک نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم سأل سائل بعذاب واقع للکافرین لیس له دافع من اللہ ذی المعارج تعرج الملائکۃ والروح الیہ فی یوم کان مقدارہ 50,000 سنہ فاصبر صبرا جمیلا۔ اللہ پاک نے فرمایا تعرج الملائکۃ والروح الیہ، سارے فرشتے تے جبریل امین چڑھ دے نے او دی طرف چڑھ دے نے۔ کدھر دوں معلوم ہے رب دی ذات کتے وے؟ اسمانہ تو اتے وے۔ کنے دلائل ہو گئے؟ 5۔ 6ویں دلیل نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں رات نو سون لگ دے اپنے بستر تے آندے تے سون دیاں دعاواں پڑھ دے۔ آپ ہر روز پڑھ دے اللہم انت الاول فلیس قبلک شیء وانت الاخر فلیس بعدک شیء وانت الظاہر فلیس فوقک شیء۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم پڑھ دے یا اللہ تو اول ہے تیرے تو پہلو کوئی نہیں، اللہ تو آخر ہے تیرے تو بعد کوئی نہیں، اللہ تو ظاہر ہے تیرے تو اتے کوئی نہیں۔ معلوم ہے سب تو اتے کون ہے؟ کنے دلائل ہو گئے؟ 6۔ 7ویں دلیل نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ ام المومنین سیدہ زینب رضی اللہ تعالی عنہ سلام اللہ علیہ بڑا فخر کیا کر دیا سن۔ انہاں کہنا کانت زینب تفخر علی ازواج النبی صلی اللہ علیہ وسلم تقول زوجکن اہالیکن وزوجنی اللہ فوق سبع سماوات۔ ام المومنین سیدہ زینب سلام اللہ علیہ کیا کر دیا سن؟ نبی پاک دیاں بیویاں وچ بیٹھ کے ازواج مطہرات دے اندر فخر نال کہنا ام المومنین سیدہ زینب نے کہ تہاڈیاں شادیاں زمین تے ہویاں نے، تہاڈے نکاح تہاڈے گھر والیاں نے کیتے نے، میری شادی تے میرا نکاح اللہ نے 7 آسمانہ تو اتے کیتا ہے۔ ازواج مطہرات دی شان بیان کردے میں تفصیل نال دسیا ہے کہ نکاح کنج ہویا سی۔ سیدہ زینب دا نکاح آسمانہ تے ہویا سی۔ رب نے نکاح کر کے فرما دیتا کہ سونے تہاڈی بیوی ہے قبول کر لو۔ سیدہ زینب کیا کر دیا سن تہاڈے نکاح گھر والیاں کیتے زمین تے، میرا نکاح وزوجنی اللہ فوق سبع سماوات، میرا نکاح رب نے کیتا ہے 7 آسمانہ تو اتے۔ کنیاں دلیلاں ہو گئیاں؟ رب دی ذات کتے نالے سونا سیر کر آیا ہے نالے باطل عقیدیاں دا رد ہو گیا ہے۔ 8ویں دلیل نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی معاویہ بن حکم رضی اللہ تعالیٰ نو کہندے نے میری ایک لونڈی سی جڑی احد پہاڑ دے قریب بکریاں چرایا کردی سی۔ ایک دن بکریاں چروندی پئی سی، ایک بھیڑیا آیا بکری چوک کے لے گیا، مینوں خبر ملی کیا لگے چاہیدہ تے سی کہ میں صبر کردا، اللہ دی طرفوں آفت آئی ازمائش سی، بکری چکی گئی، لونڈی دا کی قصور سی، چاہیدہ تے سی میں صبر کردا، لیکن فطری بات ہے جو انسان دا نقصان کسے دے ہتھوں ہو جائے تو پھر برداشت ہوندا، اپنے ہتھوں پاویں جو مرضی ہو جائے، ٹھیک ہے نا، اپنے کو جتنی مرضی مہنگائی ہو جائے، جے دوسرا کر پوے
पाती सारी कीती कतरी ओहदे ते। हाँ हुण भावें गुस्सा करो भावें जो मर्जी करो, क्यों जी? हाँ एक बंदा 30 साल करता रहे, एक 3 साल करे, पा दे ओहदे ते। अपने को जिन्ना मर्जी नुकसान हो जाए बंदा बर्दाश्त। वो वैसे जुमला मौत तरदा सी, कट दो सेन चो, उधर नहीं जाना, ध्यान मेरे वाल। अपने को जिन्ना मर्जी नुकसान हो जाए बंदा बर्दाश्त, तो जे किसी को हो जाए। हज़रत मुआविया बिरगम कहते ने चाहिदा ते सी मैं सबर करदा, नुकसान सी अल्लाह वालों हो गया, पर फितरी बात है दूसरे ते हथों नुकसान हो जाए तो बंदा ढंडोरा पिट देंदा है, फिर बर्दाश्त नहीं करता। कह लगे मेरे को बर्दाश्त ना होया, मैं लौंडी दे मुंह ते थप्पड़ मार दिता। कह लगे बाद च ना मैनू बड़ा एहसास होया भी यार ਉਹਦੇ ਕਿਹੜਾ ਵੱਸ ਦੀ ਗੱਲ ਸੀ, ਭੇੜੀਆ ਆਇਆ ਚੁੱਕ ਕੇ ਲੈ ਗਿਆ, ਇਹ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਜ਼ਿਆਦਤੀ ਹੋ ਗਈ ਹੈ ਤੇ ਮੈਂ ਬੜਾ ਸ਼ਰਮਿੰਦਾ ਹੋਇਆ ਇਹ ਥੱਪੜ ਮਾਰਨ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ। ਮੈਂ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਸੱਲਮ ਦੀ ਖਿਦਮਤ ਵਿੱਚ ਹਾਜ਼ਰ ਹੋਇਆ, ਮੈਂ ਸਾਰਾ ਵਾਕਿਆ ਸੁਣਾਇਆ। ਮੈਂ ਕਿਹਾ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਜੀ मैं शर्मिंदा वा थप्पड़ मारन दी वजह तो, हुण मेरा दिल करदा है मैं थप्पड़ दा इजाला इंज करा, इहदे बदले लौंडी नूं आजाद कर दिया ताकि वो राजी हो जाए, खुश हो जाए, मेरे ते नाराज ना होवे, कि क़यामत वाले दिन मैनूं हिसाब ना देना पै जाए। इस गलती का इजाला मैं इंज करना चाहना, आजाद करना चाहना। नबी पाक ने फरमाया उस लौंडी नूं मेरे को लै गया, लौंडी नूं बुलाया गया। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उन्होंने सवाल किया, उस लौंडी नूं आपने पूछया ऐन अल्लाह, ए बीबी दस अल्लाह किथे वे? ते लौंडी की क्या लगी, वाहो वाफे समा, अल्लाह किथे वे? आसमाना तो उत्ते वे। नबी पाक ने दूसरा सवाल किया, ए बीबी दस मैं कौन आ? कह लगी अंता रसूलुल्लाह, तुसी अल्लाह दे रसूल हो। नबी पाक ने फरमाया मुआविया आते कवा फइन्ना मुमिना, इनू आजाद कर दे क्योंकि ए लौंडी मोमिना है। ईमान वालियां दा कीदा की हुंदा, अल्लाह दी ज़ात किथे वे? ओ तां ते अल्लाह पाक ने सोने महबूब नूं सत्ता आसमानां तो उत्ते बुलाया है क्योंकि रब दी ज़ात उत्ते वे। नबी पाक दी रब नाल मुलाकात किथे होई है? किहो जिहा कीदा? अल्लाह हर थां है, तेरे च भी अल्लाह है ते मेरे च भी अल्लाह है, हर शै च ही अल्लाह है। रब ने उत्ते बुलाया है। सुते रहन सदीक फरूक होरी, तू फलका ते आ जा चुप करके, चढ़ के बुराक ते लै लसरा, अकसा नु सजा जा चुप करके, विच अकसा दे ने निशान कई जो बनाए तेरे वेखण लई, अखा चुक चुक वेखण सारे नबी, तू तो रखता पड़ा जा चुप करके। मैं कुर्बान जावा, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम रब ने उत्ते बुलाया है। छड़ जिबरील छड़ सिदराते, जिबरीले नू नाले छड़ के बुराक रंगीले नू, रव रव दे राकट विच चढ़ के बाकी सफर मुका जा चुप करके। तू आबद ते मैं मबूद तेरा, तू मैं साजिद मैं मसजूद तेरा, मेरे सामने अत्ताहियात दे तो को बोल सुना जा चुप करके। ले जा तोहफा पाक नमाज़ां दा, वल सिख जा इज्ज़ नियाज़ां दा, मेरे मलकत हूरा सिखदे ने सोनी शक्ल वखा जा चुप करके। मैं कुर्बान जावा, नबी पाक ने नाले सैर कर लईए, नाले अकीदे दा मसला समझा दिता है। अल्लाह दी ज़ात किथे वे?
عقیدے دا ایک اور مسئلہ، تیسرا مسئلہ نبی پاک دی اس سیر وچوں سفر وچوں واقعہ معراج وچوں عقیدے دا تیسرا مسئلہ اے ثابت ہویا اللہ پاک دا کلام کرنا حق ہے۔ رب دی صفت کلام ثابت ہوئی ہے۔ کئی ایسے باطل فرق نے جو اللہ دی صفت کلام دے منکر نے، اللہ دی آواز اللہ دی کلام اے دے منکر نے۔ اللہ پاک نے نبی پاک نو سیر کروائی ہے، نالے صفت کلام ثابت ہو گئی ہے۔ اللہ پاک نے جدو نبی پاک نو ستا آسماناں تو اوپر بلایا، جدو ملاقات ہوئی نورانی پردے وچ حائل نے، ادھر اللہ دی ذات ادھر پیغمبر دی ذات، اللہ پاک نے نبی پاک نال گفتگو کیتی، اللہ پاک نے نبی پاک نال کلام کیتی۔ کلام دا ثبوت ہے اور اللہ پاک دا کلام کرنا حق ہے۔ کدھر لکھا ہے؟ اللہ پاک نے فرمایا ما کان لبشر ان یکلمہ اللہ الا وحیا او من وراء حجاب او یرسل رسولا فیوحی باذنہ ما یشاء انہ علی حکیم۔ اللہ پاک نے فرمایا رب دے کلام کرن دے تین طریقے نے، یا اللہ کلام کردا ہے بذریعہ فرشتہ وحی دے ذریعے، یا اللہ کلام کردا ہے بذریعہ الہام، یا اللہ کلام کردا ہے پردے دے اندر رہ کے ڈائریکٹ اپنے بندے نو مخاطب کردا ہے۔ تے ڈائریکٹ اللہ پاک نے خطاب کیتا ہے اپنے کچھ انبیاء نال، کتے لکھیا ہے اللہ پاک نے فرمایا تلک الرسل فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات۔ اللہ پاک نے فرمایا میں اپنے بعض انبیاء نال کلام کیتا ہے، جنہ بعض نال کلام کیتا ہے انہاں وچوں ایک نبی حضرت آدم علیہ السلام نے، صحابہ کرام نے سوال کیتا محبوب جی کیا آدم علیہ السلام نبی نے؟ فرمایا ہاں نبی نے، نبی فکلم اللہ، اللہ دے نبی نے، انہاں نال اللہ نے ڈائریکٹ کلام کیتا ہے۔ حضرت آدم نے رب دی آواز سنی ہے، ڈائریکٹ کلام کیتا ہے۔ پھر صحابی نے پوچھیا حضرت نوح تے حضرت آدم دے درمیان کنا فاصلہ ہے؟ نبی پاک نے فرمایا عشرۃ قرون، 10 صدیاں دا فاصلہ ہے۔ دوسرے نبی جنہاں اللہ نال ڈائریکٹ کلام کیتی ہے، رب دی آواز سنی ہے، او کہڑے نبی نے؟ وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تکلیما۔ حضرت موسیٰ علیہ السلام نے جڑے کوہ طور پہاڑ تے کھلو کے رب نال ڈائریکٹ ہم کلام ہوندے سر، تے تیسرے تہاڈے تے میرے مرشد پاک نے جنہاں نے معراج دی رات آسماناں دے اوتے حجاباں دے اندر رب نال ڈائریکٹ کلام کیتی ہے۔ پھر کوئی ایک دو گلاں تھوڑا کیتیاں نے، کلام کر کے ملاقات کر کے گفتگو کر کے واپس مڑ پئے۔ حضرت موسیٰ علیہ السلام کہہ لگے پیاریا رب نو مل کے آئے ہو، کی لے کے آئے ہو، ملاقات کر کے آئے ہو، کی تحفہ ملیا جے؟ موسیٰ تحفے ملے نے، ایک تحفہ ہے 50 نمازاں۔ موسیٰ علیہ السلام کہہ لگے پیاریا میں تجربہ کر کے آیا، ایک قوم نال ہنڈا کے ورت کے آیا، 50 نہیں پڑھیاں جانیاں۔ فرج فسأل ربک، اتوں واپس جاؤ اپنے رب کو سوال کرو، استخفیف لامتک، اپنی امت واسطے تخفیف دا سوال کرو۔ نبی پاک واپس گئے، پھر کلام کی تھی، فرمایا 40
واپس آ گئے موسیٰ علیہ السلام پھر موڑیا پھر گئے پھر کلام کی 30 رہ گئیاں پھر کلام کی 20 رہ گئیاں پھر کلام کی 10 رہ گئیاں پھر کلام کی 5 رہ گئیاں موسیٰ علیہ السلام کہہ لگے پیارے آج میری منو یہ تے اللہ بھلا کرے موسیٰ علیہ السلام دا جنہیں واپسی راج مل پے جے واپسی راج موسیٰ علیہ السلام نہ مل دے ہائے میرے اللہ جے واپسی نہ تسی موسیٰ علیہ السلام سے دعا کریا کرو اللہ انہوں نے اپنی رحمتاں فرمائے اللہ موسیٰ علیہ السلام دے درجات بلند فرمائے یہ تو اٹھے محسن نے جے میں سوچنا ہونا یہ تے اللہ پلا کرے موسیٰ علیہ السلام دا جڑے مل پے جنہاں پوچھ لیا پیارے آئے ایک چکر ہور مارو قومی اسمبلی دا ایک ممبر سی بلکہ وزیر اعظم ہی رہا ہے میں وہ نام نہیں لینا یار تسی غصہ کر جاندے ہو میں ویسے گل کر دینا مزاح دے طور تے جملہ موت تارے دا چلو تاری توجہ ہو جاندی کئی بندے وچ غصہ کر کے بیٹھ جاندے نے میں کہے دی پارٹی نہیں جے الیکشناں تو پہلو میں جمعہ پڑھایا تو ایک بندے نے مینوں رکا لکھیا اے افسر صاحب نواز شریف چنگا ہے کہ عمران خان چنگا ہے میں رکا پڑھ کے میں کہا بھائی دونوں ہی چنگے نے اسی چنگے نہیں ہاں یہ دونوں ہی چنگے نے میں کہہ دی پارٹی نہیں جے یہ تو ویسے میں گل کردا جو تاری توجہ ہو جاندی ہن میں نام نہیں دسنا قومی اسمبلی وزیر اعظم گزریا ہے وزیر اعظم نے قومی اسمبلی کہا سی جے موسیٰ علیہ السلام دی اینی وارا جو من لئی سی تے ایک وارا ہور من نہیں لیندے ایک چکر اور مار ہی لیں دے دعا کرو اللہ سانو ان کو چنگا وزیر اعظم عطا کر دے مجھے پتا تے ہے ہی جڑا ہونا ہے پر اللہ دے کماں چ کہنا کوئی دخل اندازی کر سکتا ہے اللہ سانو مجاہد مواحد بہادر دلیر مومن حکمران عطا کر دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کیا موسیٰ نے ہن شرم آندی ہے 5 رہ گئیاں نے آپ نو خدشہ سی کہ اے بھی نہ معاف ہو جانا تے میں تحفہ کھڑے دے بجائے خالی ہاتھی واپس مڑ جاواں رب کو آیا ملاقات کیتی ہے تے میں خالی ہاتھی واپس مڑ جاواں فرمایا نہیں موسیٰ ہون نہیں جانا پیچھے مڑ پے واپس اللہ پاک نے آواز دیتی سونے ٹھہر جاؤ جی اللہ فرمایا اللہ تبدیل لکلمات اللہ میرے فیصلے بدلتے نہیں ہوئے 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 لگتا مڑن لگیاں جے 50 ہون رب نے کہا میرے فیصلے نہیں بدلتے میرے کلمات تبدیل نہیں ہوندے تو مسا 5 ہوئیاں سن لگتا ہون لگیاں جے پھر 50 فرمایا سونے میرے فیصلے نہیں بدلتے میرے لوہے محفوظ وچ 50 لکھیاں نے میرے کول 50 ہی نے 50 تو 5 کیتیاں نے تیری سفارش تے تیرا تیری امت نال پیار ویکھ کے تیری سفارش تے تیری امت تے تخفیف کیتی ہے تیرے کہن تے 5 کیتیاں نے میرے کول 50 ہی لکھیاں نے اپنی امت نو جا کے دس دی اے پڑھن گے 5 پر میں ثواب 50 دا ہی عطا کراں گا اللہ پاک نے نبی پاک نال کلام کیتی ہے میرا آج دی رات نبی پاک نال نبی پاک نے نالے سیر کر لئیے نالے عقیدہ ثابت ہو گیا اللہ دی صفت کلام ثابت ہو گئی نبی پاک دی سیر چو عقیدے دا چوتھا مسئلہ جنت دوزخ دا وجود ثابت ہو گیا جنت دوزخ دا جب فرقہ معتزلہ ہے نا وہ آج بھی جنت جہنم دے وجود دا انکاری ہے منکر ہے نا کوئی جنت نہیں کوئی جہنم نہیں وہ دا وجود ہے ہی نہیں ہاں قیامت نو اللہ پیدا کر دے تے ٹھیک ہے ہن اس وقت جنت جہنم دا کوئی وجود نہیں جنت جہنم دے وجود دے منکر نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نالے سیر کر لئی جنت دوزخ دے بارے بیان کر دیتا نالے مشاہدے کر لے نالے سیراں کر لیاں نالے عقیدہ ثابت ہو گیا جو نبی پاک نے فرماتا میں جنت دوزخ ویکھی ہے معلوم ہے جنت دوزخ ہے وے جنت دوزخ یہ تو میں گل شروع تے کر دیتی پہلا مسئلہ ہی ایمان دا ہے جو نبی پاک نے فرما دیتا پھر ساڈا ایمان ہے کہ جنت دوزخ ہے وے
اللہ پاک نے جنت دوزخ دا قرآن میں ذکر کیتا ہے سارے الى مغفرات من ربکم و جنت ارضها السماوات والارض اعدت للمتقین۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا معراج دی رات میں سدرۃ المنتہا تے گیا، میں ویکھیا بیری دا درخت ہے او دے اوتے پتنگے نے۔ نبی پاک نے فرمایا ایڈا سونا منظر سی میں بیان نہیں کر سکتا، سونے دیاں ٹڈیاں دے نال اے سارا بیری دا درخت سدرۃ المنتہا اے بیری دا درخت پریا ہویا ہے۔ نبی پاک نے فرمایا پھر اللہ پاک نے مینوں جنت وچ داخل کیتا، میں جنت وچ موتیاں دیاں لڑیاں ویکھیاں، میں ویکھیا جنت دی مٹی وی کستوری دی مٹی ہے۔ اللہ پاک نے قرآن وچ جتھے نبی پاک دے سفر معراج دا ذکر کیتا ہے نال جنت دا بھی ذکر کیتا ہے۔ پڑھا قرآن ٹائم میں کوئی نہیں دستا پیا، میرے سامنے لائٹ بلدی پئی ہے، کڑی دے کے لائٹ ہی لگی ہے۔ پڑھا قرآن اللہ پاک نے فرمایا نالے معراج دا ذکر نالے جنت دا ذکر۔ توجہ ہے جی بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی علمہ شدید القوی ذو مرۃ فاستوى وهو بالافق الاعلی ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى فاوحى الى عبده ما اوحى ما كذب الفؤاد ما رأى افتمارونه على ما يرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى إذ يغشى السدرة ما يغشى ما زاغ البصر وما طغى لقد رأى من آيات ربه الكبرى۔ اللہ یزدانی شہید دے درجات بلند فرما۔ آخری خطاب دے اندر انجی قرآن پڑھ رہے سن، اے وہ آیتاں سنا رہے سن۔ اللہ ساڈے شہداء دے درجات بلند فرما۔ میں قربان جاواں عند سدرۃ المنتہی عندها جنت المأوی۔ رب نے معراج دا ذکر نال جنت دا ذکر، جنت دا وجود ثابت ہے، جہنم دا وجود بھی کتے لکھا ہے۔ اللہ پاک نے فرمایا ان جہنم کانت مرصادا للطاغین مآبا لابسین فیہا احقابا لا یذوقون فیہا بردا ولا شرابا الا حمیما وغساقا جزاء وفاقا انہم کانوا لا یرجون حسابا وکذبوا بآیاتنا کذابا وکل شیء احصیناہ کتابا فذوقوا فلن نزیدکم الا عذابا۔ اللہ پاک نے جنت دا وجود جہنم دا وجود ذکر کیتا ہے۔ نبی پاک نے معراج دی رات جنت دوزخ ویکھی ہے، اپنی سیر کر گئے نے، امت دا عقیدہ سدھا کر گئے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیر اس سفر مبارک اتنا بابرکت ہے، یہ جو عقیدہ ثابت ہوندہ ہے، عقیدے دے مسائل ثابت ہوندے نے،
قیامت تک آنے والے باطل فرقے انہوں دے غلط نظریات دا رد ہوندا ہے. دعا کرو اللہ پاک سانو عقیدے نو سمجھن دی توفیق عطا فرمائے, عقیدے تے استقامت نصیب فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. اللہ پاک نے فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. اللہ پاک نے فرمایا پاک ہے او ذات جن نے سیر کروائی ہے اپنے بندے نو. سبحان الذی او ذات پاک ہے اسرا جن نے سیر کروائی کنوں کروائی بے عبدہ اپنے بندے نو. اے سیر کدوں کروائی اللہ پاک نے فرمایا لیلا میں اپنے بندے نو سیر کروائی ہے رات دی ایک کڑی دے اندر. پوری رات نہیں, یہ لیلن دے اتے جڑی تنوین ہے نا دو زبراں ادا مطلب ہے ایک گھڑی ایک پہر رات دا مختصر وقت پوری رات نہیں. اللہ پاک نے فرمایا میں رات دے